جتنے یہ دوست احباب آئے، ہو سکتا اگر یہ دین کی جگہ پہ اس جگہ پہ نہ آتے تو یہ بات یاد رکھنا، یہ ہو سکتا دنیاوی کاموں میں ان کا ٹائم گزر جاتا۔ تو آپ سب خوش نصیب ہیں کہ اس ٹائم محمد و آل محمد کے ذکر میں بیٹھے ہیں اور آل بیت کا ذکر سن رہے ہیں۔ یہ بات حقیقت ہے کہ آل محمد کی ساری دنیا بھی شان بیان نہ کرے، ان کو کوئی کمی نہیں ہے۔ کیوں؟ یہ دنیا والوں کے لیے ہر چیز کسی نہ کسی دن کم ہوتی ہے۔ کئی دنیا چ سیاپے نے انسان نو فلانی چیز مک گئی تے فلانی مک گئی تے فلانی مک گئی، مگر ایک بات یاد رکھنا، شریعت نے یہ فیصلہ کیا ہے، آج آل محمد کو اللہ نے تمہاری تعریف کا محتاج نہیں رکھا، اللہ نے انہوں نے اس جگہ دی سرداری دیتی ہے جتھے موت بھی نہیں گیا۔ چیز ختم ہونے کی تو دور کی بات ہے، موت بھی نہیں۔ تو آپ سب اس آواز کھول جیسے آگے کھولی تو عرض کرنا چاہ رہے ہیں، جدو میرے امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو، عزیزان من کنہ نے آل بیت نو منے آویں۔ ہون کہتا کہ خاندان رسول نو نہیں مان دے، کوئی کہندا جی مولا علی نو نہیں مان دے، کوئی کہندا جناب فلاں نو نہیں مان دے۔ جی سنیے ذرا دھیان سے، علی ہماری جان ہے، لوگ کہتے ہیں علی کو جان کیوں مانتے ہو، میں نے کہا علی ہمارے ایمان کی پہچان ہے، علی ہمارے ایمان کی پہچان ہے، حب علی ایمان ہے۔ حضور نے فرمایا سیال کوٹ کے قصبے ساؤ والے میں جس کے سامنے علی کا نام آئے، ذکر آئے اور اس کے چہرے پہ خوشی کا نابیالہ عنصر نہ آئے تو سمجھ منافق ہے، علی کے نام سے حسد اور بغض کر رہا ہے۔ لکھ لیں، ہم تو علی کی شان کروڑ دفعہ کہو، 2 کروڑ مرتبہ کرنے کے لیے بیان تیار ہیں، 10,000 صفحہ لکھ کے لے کے آؤ، 1,00,000 صفحہ لکھ کے آؤ، ہم بیان کرتے ہیں، مگر منزل ہماری یہی ہے، خدا خدا ہے، نبی نبی ہے، علی علی ہے۔ عقیدے پہ کوئی کمپرومائز نہیں، شان جتنی مرضی بیان کرا لو، ان کے فضائل جتنے لکھ کے دو، ہم حدیث رسول سے اگر وہ ثابت ہے تو بیان کرنے کے لیے تیار ہیں، مگر شرط ہے کہ آپ کسی ولی کو نبی کے برابر کھڑا نہ کریں، کسی مقصد پورا ہوگا۔ عقیدہ توحید ہر انسان کی بنیاد ہونا چاہیے۔ یہ ہندوستان چھوڑا، بیٹا سبھی نیچے آٹ کے بیٹھو ہے، چھڑ موبائل لات لات رکھ کے بیٹھا ہے، تنایا کر میل جمی ہے، چاما ماریا کر، چامیا نایا کر، نہر تیرے لگے کڈی وڈی ٹھنڈا پانی ہے، کتنا اجتماع ہے ذرا سنیں۔ 1.25 نبیوں کی آمد کا مقصد دنیا کو بتانا ہے اللہ کے برابر کوئی نہیں۔ نبی 313 رسولوں کی آمد کا مقصد دنیا کو بتانا ہے، ساؤ والے والو اللہ کے برابر کوئی نہیں۔ اور جناب ان رسولوں میں سید المرسلین محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا آنا مقصد دنیا کا سمجھانا کہ اللہ کے برابر کوئی نہیں۔ تمام محدثین کی زندگی کا مقصد کہ اللہ کے برابر کوئی نہیں، تمام علماء کی زندگی کا مقصد کہ اللہ کے برابر کوئی نہیں۔ تمام مساجد اور مدارس کے جناب جی یہ مراب بتا رہے ہیں کہ لوگوں وہابیاں دی مسجد دا مراب بیت اللہ دی طرف، سنیاں دی مسجد دا مراب بیت اللہ دی طرف، شیعہ دی مسجد دا مراب بیت اللہ دی طرف، دیوبندیاں دی مسجد دا محراب بیت اللہ دی طرف، یہ ساری مساجد کے محراب پیغام دے رہے ہیں عزت سب کی کرو مگر اللہ کے برابر کوئی بھی نہیں ہے، عزت سب کی کرو۔ یہ محراب بتا رہے ہیں جتنا مرضی بڑا ہو اس کا رخ قبلہ کی طرف ہے۔ حضور مدینے جا کے بھی حضور مدینے جا کے بھی مسجد قبلہ تین میں نماز کے دوران حضور نے قبلہ کی طرف اپنا چہرہ رخ انور موڑ لیا،
दुनिया को बयान दिया कि जिस जिस जगह पे जाओ बड़ी सी बड़ी बिल्डिंग बनाओ, बड़ी सी बड़ी मंजिल बनाओ, बड़ा सा बड़ा मुल्क बसाओ, बड़ा से बड़ा शहर बनाओ, बड़ा से बड़ा जितना मर्जी दुनिया के प्यारों में दिल लगाना, मगर अपने सर, अपने नाक, अपने होंठ, अपने चेहरे, अपनी जबी, अपनी पेशानी की सिमत किबला की तरफ रखना। अली कितना बड़ा शेर है, असदुल्ला है, मगर अल्लाह ने कहा अली असदुल्ला बन के हर मैदान में फातेह बना है, क्योंकि निस्बत खुदा से हो गई। लोगों यही हम कहते हैं, हर बड़े को बड़ा मानो मगर खुदा के बाद, हर बड़े को बड़ा मानो। हम कहते हैं यूं तो सारे नबी मोहतरम है, मेरे आका का मनसब जुदा है, उनके रुतबे की हद क्या बयां हो, मेरे आका का रुतबा जुदा है, उनके रुतबे की हद क्या बयां हो, मेरे आका का रुतबा जुदा है। हमने अपने बड़ों से सुना है, एक अल्लाह ही उनसे बड़ा है। अच्छा यार बात सुने, जो हजूर के नौकर बैठे हाथ खड़े करो हूँ जरा, मुझे पता चला। आप इतनी दूर बैठ के कुर्सियों पे तो जा रहे मेरे चन्न मक्खन मलाई बोले, मुझे पता चले हजूर के नौकर बैठे हैं, जिन्हें मेरे चन्न बैठे जे सारे दी आवाज़ आए। हाँ जी, आवाज़ इंज चुको जिवें वापटा 200 यूनिट तो बाद गरीब चुक दी है। इन्ना मजमा बैठा तुम बोल नहीं सकते यार, मैं दोबारा। अच्छा यार, जिसका अकीदा है ना कि एक अल्लाह ही उनसे बड़ा है, वो हजूर की तारीफ बयान करे। मैंने आन कमांड वेखना है कि ताड़ी लो भी मुकाबला करिए नेकी च। आप पासा मेरा आप जब जी जिन्ने मेरे चन्न मक्खन बैठे ना, ओए पुत्रो पढ़ना तुसी सारे मोबाइल ते 3-3 घंटे पढ़ते जी, मौलवी ना 1 घंटा नहीं पढ़ सकते। पढ़ो पढ़ो मेरा चन्न पढ़ो, सारे पढ़ो, सारे मेरे चन्न पढ़ो। ताड़े बोलन ना मावां दे सिर पीड़ होण लग पैंदे ने, ताड़े को मौलवी दा सिर नहीं पीड़ होया। आ निक्के निक्के बाल मावां सताउंदे। अगे आ जाओ करीब मेरा चन्न, आ जाओ आ जाओ। ओ पिछले भी इतने मेरे कोल आ जाओ चन्न अगे आओ, सारे जगह ताड़ी क्लीन विछाया का मेरा चन्न मेरी मन अगे आओ, अगे आओ इतने आ क्लीन ताड़े लिए विछाया अगे। तो जो यार जितने बैठे सभी जदों ईमान ताज़ा वे अल्लाह राजी होवे, हजरत इमाम आली मुकाम दे नाना पाक नूं मानने वालो, जदों मैं हाथ खड़े करावां ते सब दी आवाज़ मिल के मुकाबला नेकी च मुकाबला जायज़ है, मिल के प्यार ना पढ़ना में। अज सियासी डेरे वालियां नूं पता लगे जलसा सियासत दा नहीं, अज जन्नत वाला जलसा हो रहा है। अज अरशद मरहूम दी बेटी दा ते जलसा नहीं, अज मदीने वाले दा जलसा है। वो उसकी बेटी जीत गई, मैंने उधर उसको दुआ दी थी कि मेरी बेटी बस आप लोगों के रफ़ाई कम करना। मैं इधर जलसे पे आया था उनके, तो वो उन्होंने कहा जी इंशाल्लाह आपके कहने पे हम लोगों का रफ़ाई काम ज़्यादा करें। तो जितने दोस्त अहबाब है ना सभी दोबारा, अब मैंने जब इशारा करना ना हजूर वाल। अच्छा यार गल सुनो, जिथे शमा का जिक्र होए उत्थे परवाने बोल दे। मैं मुंडियां दियां शमा ते जानना है, पर हजूर दिए जनाबी जेडे परवाने बैठे ने ना, उन्हों की आवाज़ ने दसना है कि असी शमा रसालत के परवाने। वो मियाँ अब्दुल सलाम चले गए, इतने कितने बैठा सारे ने पढ़ना जरा मजमा प्यार नाल। हजूर दी आवाज़ है। अबू ज़ुरारा भाई सऊदी अरब से आए हैं, सारे दोस्त अहबाब उलमा कराम बैठे हैं। लै भी दोबारा डेरे वालों पता लगे कि अज मुहम्मद अरबी के परवाने गूंजते पे ने इत्थे। हाँ जी, तो जड़ियाँ भूंडियां उड़दियां पईयां ना, इन्हों भी पता लगे नहीं ताड़ी कात की है। तुसी एक थप्पड़ पा लो, बिलाल कोलिया ते लेटिया सी। आ भूंडियां दी तो कात कोई नहीं, मैनू किनियां लड़ गईयां ने।
سچ گل کر یار چٹی لائٹ بند کر دو ہے چٹی لائٹ تا یہ پونڈی ادھر آؤں آ چٹی لائٹ تے چکو یہ تار کٹ دو ویکھی ساری نہ کٹ دے نہ انہوں نے کٹن دو تسی آپ کڑاؤ جا کے آن سیارہ جناب یہ سفید لائٹ بند کر دے اور پونڈیاں نہ پہن جنہیں دوست احباب آئے نہیں اللہ دی قسمیں میں بڑا خوش ہوں حضور دی محبت دے اندر بالکل ٹھیک ہو گیا وے توجہ میرے وال سب نے پڑھنا میں حضور دی محبت دے اندر میرے امام عالی مقام حسنین دینا یار رہن دو وہ پونڈیاں پہندیاں لائٹ اپا کی کرنی اللہ اینا مولوی چمکن دے آوے بندیاں نو چمکا کے کی کرنا میں توجہ میرے والے ایمان تازہ آوے اللہ راضی ہوئے میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو میں لائٹ بند کرائیے کہ تاڑیاں نظران چنا پوے تے میں بھی تاڑنا بیالا ڈریکٹ مخاطب رہا ہوں حضرت سرکار مدینہ دا کلمہ پڑھنے والے ہو میرے مبر صادق نبی نال محبت دا اظہار کرنے والے ایتھے ٹھیک ہیں جے سرکار مدینہ سلوہ قلب وسیلہ احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والو عزیزان من حضرت سرکار مدینہ سلوہ قلب و سینہ نمانے والا اور میں جملہ کہتے ٹھیک ہے سرکار مدینہ دا کلمہ پڑھنے والے جے نبی تبارہ اوہ جننے میرے چاند نے حضور واسطے بولنا میں ہم نے اپنے بڑوں سے سنا ہے ایک اللہ ہی ان سے تُسا کہنا ایک اللہ ہی ان سے بڑا ہے یہ نعت پڑھے مل کے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ایک اللہ ہی ان سے ہے اور میں آل محمد کی شان بیان کروں شہدائے کربلا دا ذکر خیر سننے واسطے آئے جے خاندان رسول دا ذکر خیر سننا آئے جے عرض کرنا چاہ رہے ہمیں آؤ امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو کون آل محمد نو مندائی 10 محرم دی رات ہے حضرت نواس رسول جڑولے خیمیاں دے اندر آئے نہیں ایک اکلا شیر علی دا اتے دشمن سجے کھبے تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود دیتیاں جانا میرے غازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منعوم ہوتا ہے حضرت نواس رسول جدو میدان کربلا پہنچے نہیں پوچھیا کیڑی جائیں آقا میدان کربلائے ہرما ڈیرے لا دو شہادت دا ویلا قریب آ گیا وے میرے نبی کریم نو ماننے والو شہدائے کربلا دی شہادت ہے جو بندہ کہے کہ جناب آنسو نہیں بہائے جا سکتے میں کہنا دنیا دیتے میں پیغام دمانگا ابھی میرا حسین شہید نہیں ہویا اجے حسین پاک شہید نہیں ہوئے اجے نواس رسول شہید نہیں ہوئے مدینہ تر رسول ہے تیری میری ماں امہات المومنین سیدہ ام سلمہ تشریف فرمائے میرے آقا نے فرمایا اے مومنہ دی ماں ایک ایسا پرستان والا ہے جڑا پہلے کدی نہیں آیا تے جدو میں اندر بیٹھا کسی نو اندر نہیں آن دینا میرے مصطفیٰ تشریف فرمائے آن والا پرستہ آ گیا وے ادھر اندر حضرت نواس رسول آئے نہیں حیدر قرار دلال آیا زہرہ دلال آیا جدو امام حسین علیہ السلام آئے نہیں اور سامنے کھڑے ہو گئے نہیں میرے مصطفیٰ کریم دی نظر پہ گئی ہے میرے آقا کریم نے دیکھیا حسین آیا وے گود وے جناب اعلیٰ اپنے بچڑے نو بٹھا لے آئی اور تیری میری امی جان مومنہ دی ماں امہات المومنین کہہ دیا تھوڑی دیر گزری ہے میرے آقا دیاں کھان رون لا پیاں نہیں سسکیاں دیاں آوازاں باران لا پیاں نہیں جڑولے میں اندر دوڑ کے گئی ہیں مصطفیٰ رو رہے نہیں ظلفاں بکھریاں نہیں چہرہ غمگین ہو گیا وے اکھاں دے اندر آنسو نہیں اور ہونٹاں تے غمی چھا چکی ہے چہرے دا تبسم ختم
ختم ہو گیا وے میرے آقا دی پیاری بیوی تیری میری امی جان عرض کر دیاں نے یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ تاڑے قدمہ تو ماں باپ قربان ہوئے سونیاں کوئی غم دی خبر آگئی ہے فرمایا ابھی حبیب نہ جی پرشتہ آیا وے میرے حسین دی شہادت دی خبر دے کے گیا وے اگر کسی نے اعتراض کرنا ہے تو رسول خدا تے اعتراض کرے کہ میرے آقا دا بچڑا ابھی شہید نہیں ہویا حسین ابھی زمین پہ گرا نہیں ابھی حسین کا سر تن سے جدا نہیں ہوا میرے آقا کی آنکھوں میں آنسو ہیں دیکھ خبر شہادت نبی رو رہا وے زلفاں بکھریاں نے چہرہ غمگین ہو گیا وے محبت دے آنسو آ جاندے نے درد دے آنسو آ جاندے جنہ دل کسے دے قریب ہوئے بندہ اتنا زیادہ رو لیندہ وے اتنا زیادہ بندہ رو لیندہ ہے اتنا زیادہ درد ہوندہ ہے اتنا ہی زیادہ بندہ رو لیندہ وے ماں مرجے تے رو لینا میں کوئی فتوہ نہیں باپ مرجے تے رو لینا ہے کوئی فتوہ نہیں پرا مرجے تے رو لینا ہے کوئی فتوہ نہیں جدوں فتوہ لانا ہے آل رسول دے غم تے لانا ہے اے جی نبی دی شہاب انواسے دی شہادت ہے اگر کوئی مولوی بیان کرے تے اکھاں چوہاں سنی آنا چاہی دا میں سوال کرانگا حضرت عثمان غنی دی شہادت ہے اگر کوئی مولوی آنسو بہا لے وہ دے واسطے قانون کیا ہے حضرت سید الشہداء امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت کو آنسو بہا لے وہ دے واسطے کیا اصول ہے عزیزان من محبت کے آنسو درد کے آنسو جتنا بندہ پیارا ہوندہ ہے انہاں زیادہ پیارے دی آنکھ چے درد والے آنسو ہوندے نہیں کہ میرا پیارا دنیا تو چلے گیا وے ابھی حسین شہید نہیں ہویا ابن زیاد دنیا دا کتا سی شمر دنیا دا کتا سی لعنت کھٹ لئی خاندان رسول تے ظلم کر کے میں پیغام دمانگا حسین نو مٹان والے خود مٹ گئے حسین مٹ کے بھی زندہ باد ہو گیا حسین کا نام لینے والا ہر نمازی 5 نمازوں میں لے رہا ہے اللہم صلی علی محمد وآل محمد میری فجر چ محمد وآل محمد میری ظہر چ محمد وآل محمد میری عصر چ محمد وآل محمد میری مغرب چ محمد وآل محمد میری عصر چ محمد وآل محمد میری عشاء چ محمد وآل محمد میری تہجد چ محمد وآل محمد میرے جنازے چ محمد وآل محمد میرے درود چ محمد وآل محمد میری نماز چ محمد وآل محمد او نماز نماز نہیں جدے چ محمد وآل محمد نہیں اور میں تے جملہ کمانگا عزیزان من عرض کرنا چاہ رہا میں میرے نبی کریم دی آنکھاں چوں آنسو آئے نہیں اور کوئی یہ بھی نہ کیا کرے کہ صحابہ آل بیت نہ پیار نہیں کر دے مسجد نبی مصطفیٰ نماز پڑھا رہے نہیں میرے آقا دے صحاب پیچھے نماز پڑھ رہے نہیں چانک حسین آیا وے اپنے نانے دی پشت سوار ہونے والا حسین اپنے نانے نو جناب اللہ پیار کرنے والا حسین نہ نانا رسول پیار کرنے والا ہے علماء کرام دی کھیپ بیٹھی ہے میں ایک نکتہ بیان کرانگا کون کہتا ہے کہ آل محمد سے اصحاب محمد پیار نہیں کرتے میں پیغام دوں گا سنیے ذرا دھیان سے مست نبی نماز مصطفیٰ پڑھا رہے نہیں پیچھے پڑھنے والے صحابہ نہ ساؤ والے دا کوئی نمازی ہے نہ سیال کوٹ دا کوئی نمازی ہے نہ فیصلہ آباد دا کوئی نمازی ہے نہ دنیا دے لوگ لاہور دا کوئی نمازی ہے پیور عربی لوگ نے میرے مصطفیٰ دے غلام نے آقا دے پیچھے نماز پڑھ رہے نہیں مصطفیٰ نماز پڑھا رہے تے مسجد نبی چ میرا مصطفیٰ نماز پڑھا رہے آوے جڑے والے مسجد نبی چ آقا نماز پڑھائی ہے حسین پشت دے سوار نہیں میں سوال کرنا چاہنا ہے ایتھے میرے کو ایک اشتہار آوے او دے تے 10 مولویاں دے نام لکھے ہون عرض کرنا چاہ رہے آوے توجہ میرے وال جملہ سننے والا ہے تے مینوں بندے کہن لان کر دو تے جڑے مولوی نہ میری باندی نہ ہوئے میں تینا چون دا نام لوانگا تے چون سکپ کر جاوانگا میں کہاں دجے مولوی بھی ہون گے اتھے پہنچ جایا جائے لوکی کہن گے یار چون دا نام لے آئے تے چون دا نام نہیں لے آؤ انہوں نے پتہ ہے مولوی دیوں دے نال باندی نہیں چلے آؤ اگر صحاب نبی دی آل محمد نہ باندی نہیں سی نماز نبی پڑھائی ہے پڑھی پیچھے سے آپ آئے انہوں نے ویکھ کے چپ رہنا چاہیے سی نہ بخاری چل کھان دے نہ مسلم چل کھان دے نہ ترمذی چل کھان
لکھاندے نہ مشکات چ لکھاندے نہ نسائی چ لکھاندے نہ حدیث چ لکھاندے نہ تاریخ چ لکھاندے نہ مسلم چ لکھاندے نہ قرآن دی تفسیر چ آندا کہ نبی سیدہ کدے لئی لمبا کیتا ہے ایدا مطلب ہے جڑا انہاں ساڈے تک اے حدیث بچا کے ساڈے تک اے حدیث لکھوا کے دنیا نو دس دیتا ہے جنہ ویکھیا ہے اگر دل وچ حسین دی محبت ہے تے تادی دسیا ہے کہ حسین ہوئے جدے لی نانے نے سجدہ لمبا کر دیتا ہے اگر صحابہ کو آل محمد سے پیار نہ ہوتا تو بتاؤ وہ لکھاتے وہ حدیث بیان کرتے وہ کسی کو کہتے کہ ہم نے دیکھا ہے کہ حسین پشت پہ سوار اور مصطفیٰ نے سجدہ لمبا کیا وہ خدا کا واسطہ ہے یہ مولوی اور ذاکر گڈیاں لینڈ کروزر وی اے ٹی ایکس ٹی زیڈ فورچونر بی ایم ڈبلیو فورنگ اوڈی الٹس کلٹس رینج روور لیکسی امریکہ جاپان اور بڑے بڑے ملک پھردے نے مولوی تے روٹیاں چنگیاں تے بوٹیاں چنگیاں تے نادی تکا بوٹی ملائی بوٹی تے مولوی نہیں تونا نہیں مردیاں تے مولوی جناب اللہ جاندہ روز چنگا مال کھاندے وجہ کیے حدیث صحابہ نے لکھوائی ہے تے ذاکرہ مولویاں سنائی ہے تے مال جمع کر رہی ہے چلیا تو نبی دے یاراں دی لکھائی حدیث بیان کر کے مال جمع کر کے بھی صحابت راضی نہیں توجہ میرے وال جملہ اور میں نکتہ بیان کرنا چاہ رہا ہوں بڑے وڈے جملے نے صحابہ نے ستارے وہ چانے مصطفیٰ تو من یا نہ من کوئی زور تے نہیں تن من تن من تن من تن من تن من کیتے جن سونے تو پیدا صحابہ نے ستارے ہوئے چان مصطفیٰ اسٹیج والے بھی سبحان اللہ کہو کو ہڑتال ہے میں رہانا سب تو اچھے بیٹھے بلو چاک تو میرا یار آیا ہے تو اچھی پڑھو میرے چان جنہیں آئے جے سارے پڑھو یار ٹروزر والے بیٹھ نہیں جاندہ میرے جوڑا جے بیٹھ جا بیٹھ جا انہوں نے پچھلے نظر آؤں دے اللہ جاندہ نبی دے یار آئے نہیں مصطفیٰ دے یار آئے نہیں اور ویکھے آوے اور ایتھے میں ایک جملہ کمانگا عزیزان من جنہ ویکھے آئے تے ولکھا دیتا ہے تے جنہوں نبی دسے او قرآن کی میں غلط لکھ سکتا ہے جنہ ویکھے آ بیان کر دیتا ہے اس واسطے عزیزان من عرض کرنا چاہ رہے ہمیں میرے آل نبی نو ماننے والو شہدائے کربلا دا ذکر خیر سننے والو اور یہاں میں ایک جملہ کہوں گا بڑے وڈے جملے نہیں کوئی صحابہ نو رضی اللہ کہے تے نہ لڑیا کر تے کوئی آل محمد نو علیہ السلام کہے تے نہ لڑیا کر ابو زرارہ صاحب نو کہو صحیح بخاری لے آؤں اسی ہنے وکھا دینے آؤ کہ نبی کریم دی آل نو امام بخاری نے علیہ السلام لے کے آئے جتے بھی صحیح بخاری چالے محمد دا ذکر ہے یوسف میرے بھائی کولی پٹھیاں تو آئے نے اور دوست احباب آئے میں دلیل دے رہا ہوں سو والے چے 10 جانا ہوں کہ آل محمد کریم نو ماننے والو کل پرسوں میں نوے فون کر دے جی تاریخ بدل لئیے کل بھی جلسہ پرسوں بھی جلسہ ہے نہ انج کریا کرو تاریخ لے کے جلسہ کرایا کرو روز پنڈ چے جلسے ہونے چاہی دے ایک مقابلہ بازی نہیں گی کل جڑے علماء آن گے وہ اپنی خوشبو بیان کرن گے آج جڑے آئے نے اس پنڈ چے اور بھی مسجداں چے جلسے نہیں اس واسطے عزیزان من جنہیں جلسے بہتے ہون گے انہیں نبی دا دین عام ہوئے گا آپس سے جھگڑیا نہ کر آپس سے مقابلہ بازی نہ کریا کر تے جے کو آکھے جی ساڑھے مقابلے چے جلسہ رکھے آئے تے میں فتوہ دینا ہے بالکل ٹھیک ہے نیکی چے مقابلہ بھی جائز ہے لے آؤ اور نیکی چ مقابلہ کرنا جائز ہے لوکی گالاں کڈن چ مقابلہ کر لیندے نے چلیا مولوی لے ان چ مقابلہ نہیں ہو سکتا میں تو کہنا ایتھے روز ہر مسجد تے جلسہ ہونا چاہیے ہر مسجد تے اپنی اپنی مرضی دا مولوی سن جو کی جا کے آج جنہیں میرے چان کھڑے ٹروزر والے اگے آ میرا چان لو یو ادھر آ کام میرا ادھر آ تینوں پالا لگدا باواں لئیاں کچھاں چ آجا اتنی گرمی اگے آ نہر چ ٹوبی مار آونی سی بڑے قسمت والے ایتھے میں وضو کیتا ہوئے تے قسمیں پانی بڑا ٹھنڈا میں کہا یا اللہ ایک مکان میں نو سو والے بھی دے دے
ਇੱਥੇ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਠੰਡੇ ਪਾਣੀ ਚ ਨਹਾਓ ਏਸੀ ਦੀ ਲੋੜ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਐਡਾ ਠੰਡਾ ਪਾਣੀ हाँ मेरा यार बांदा बल्लो चक ले लेने आऊँ पर पैसे तेनू ही देने पैने ने मौलवी ते पक्के ते बैन वाले ने बने ते बैन वाले ने हाँ मेरा यार है अल्लाह दी उम्र च बरकत फरमाए सेहत वाली ईमान वाली जिंदगी देवे नहीं तो उन्होंने पिंड उत्थे टैंकी है आप टैंकी के थल्ले ही वल लेने छत भी पई है वाल कत्ती है अल्लाह बरकत दवे वाह भी सियालकोटिए ताड़ी बोली बड़ी है प्यारी है मौलवी साहब मैं जलसे च नहीं आया मेरी मोटरसाइकिल फड़ कत्ती है तो उन्हें आख्या वाल कत्ती है वाह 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 सियालकोटियां दी बोली भी बड़ी मिठी है ऐ मैं इत्थे ना तेतां दे लागे तकरीर करन आया ते मैनू आंदे मौलवी साहब छेती आयो मैं वापसी ते आख्या यार मैनू बाहर छड्डिओ कहंदे मौलवी जी इत्थों इत्तल हो के इत्थों इत्तल हो के उत्थों उत्तल हो जी